لکم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی سانو زندگی دے ہر شعبے دے اندر رہنمائی فرمائے، زندگی دے اندر ہر لحاظ دے ہر طریقے نال چلن دا ول تے طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا۔ اور انسان ہے نا، انسان دنیا تے آوندا ہے، جو بات میں اج دے اس عظیم الشان پروگرام دے اندر میں عرض کرنا چاہنا، انسان نو دنیا دے اندر سکھ بھی آوندے نے، خوشیاں بھی آوندیاں نے، مسرتاں بھی اللہ تعالی فرماندے نے۔ کدی مال زیادہ آ گیا اللہ نے خوشی عطا فرما دیتے، کدی اللہ نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا، بندہ راضی ہو جاندا۔ کدی رب العالمین نے کوئی اعلی اچھا مکان بنان دا موقع عطا فرمایا، بندہ اپنا مکان ویکھ کے خوش ہو جاندا۔ اور کدی زندگی دے اندر پریشانیاں تے زندگی دے اندر تکلیفاں دا بھی سامنا کرنا پیندا، کدی سکھ نے تے کدی دکھ نے۔ زندگی ہے نا، مختلف چیزاں دے مجموعے دا نام زندگی ہے۔ حالات سدا ایک جیسے نہیں رہندے، خیالی والیو حالات سدا ایک جیسے نہیں رہندے، دن بدل دے رہندے نے، حالات بدل دے رہندے نے۔ اور قرآن نے خود اعلان فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ دن لوگاں دے اندر بدل بدل کے آوندے نے، دن سدا حالات سدا ایک جیسے نہیں جے رہندے، دن بدل دے رہندے نے۔ کدی خوشیاں نے، کدی غمیاں نے، کدی آسانیاں نے، کدی تکلیفاں نے، کدی اللہ ذوالجلال والاکرام اپنے نال ملا دیندے نے، کدی رب العالمین اپنے تو جدا فرما دیندے نے۔ اور اے بھی او دے امتحان دے کئی طریقے نے۔ قرآن دے اندر اعلان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ اللہ ذوالجلال والاکرام ہر لحاظ نال ہر طریقے نال اپنے بندیاں نو آزماندے نے۔ اللہ اپنے پیاریاں نو آزمان، بلکہ جنہ اللہ ذوالجلال نو جدے نال بہتا پیار ہوندا اونا دا امتحان بھی ذرا کڑا ہوندا، امتحان بھی ذرا ڈاڈا تے سخت ہوندا۔ اور صاحب دل نے کیا دنیا اندر تنگی دے وے، اے نظام ہے میرے رب دا، اوے دنیا اندر تنگی دے وے، او خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر، کافر ظالم فاسق فاجر تے لٹ دینی موج بہاراں۔ حضرت آدم کڈ بہشتوں
حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نوح نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں چیر دیتا زکریا تائیں تے سارو تیرا کے آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے گل بڑی پیاری کسرا قیصر رب دے دشمن اوے کسرا قیصر رب دے دشمن عیش کرن من باندے تے ساڈے آقا فاقیاں کولوں او پتھر پیٹ بنا دے اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال انج بھی کدی کدی محبت دا اظہار فرمایا کر دینے پیاریو اللہ دی طرفوں امتحان تے آزمائشاں کدی اپنے پیاریاں نال بندہ ملاقاتاں کر کے تے خوشی دا اظہار کر دا کدی اپنے پیاریاں تو جدا ہوندا تے جدائی دے غم سہنے پیندے نے اپنے اور پھر جدائی دے بھی دو طریقے نے ایک ایوے کے عارضی جدائی کچھ دناں دی جدائی کچھ سالاں دی جدائی تے بعض اوقات پھر لمبیاں جدائیاں پہ جاندیاں نے پھر دنیا تے دوبارہ ملاقاتاں دے موقع میسر نہیں ہوندے ایک عارضی جدائی مثال